سکون آوے قرار آوے. کون کون چاہتا ہے کہ حیدر دی گل کو سناوے تو سانو چین آئے. آخری شعر ہے. ہاں سنا کوئی گل تو حیدر دی سکون آوے قرار آوے. سنا کوئی گل تو حیدر دی سکون آوے قرار آوے. خزاں ویندے عمر لنگ گئی چلو ہن تے بہار آوے. خزاں ویندے عمر لنگ گئی چلو ہن تے بہار آوے. چاہیے ادھر علی دا آخری قصیدہ پڑھدا پیا وچ خندق کے ادھر میرے رسول دی سارے یار بیٹھے نے حضور دا لشکر بیٹھے ہیں سارے غلامی کرنل بیٹھے نے علی بھی اتھے موجود ہے وچ خندق ہے. خندق دی دوسری سائیڈ ہے ایک کافر جو 1000 سواروں زیادہ لڑ سکتے ہیں بڑا طاقتور ہے. وہ کی کہہ رہے ہیں نبی نو اب تے ود آکھے میرا ہم سم کوئی بھیجو. میرا ہم سم کوئی بھیجو. نبی نو اب تے ود آکھے میرا ہم سم کوئی بھیجو. کوئی ایسا وکھا جیڑا کرن میرے تیوار آوے. کوئی ایسا وکھا مینوں آج کوئی ایسا وکھا جیڑا کرن میرے تیوار آوے. وہ تھانوں پتہ پھر کون آیا. اودی قسمت بھلی ہووے جندی کنڈ تے علی ہوئے. اودی قسمت بھلی ہووے جندی کنڈ تے علی ہوئے. کسے میدان وچ اونوں قسم رب دی نہار آوے. حضور بڑا تھوڑا دقیق شعر ہے اور اتنی واسطے تھوڑا اس وقت وقت ہے اور اجازت. امام اولیاء حیدر امین انبیاء حیدر. امام اولیاء حیدر امین انبیاء حیدر. نبی نو بن علی کہتے یقین نہ اعتبار آوے. نبی نو بن علی کہتے یقین نہ اعتبار آوے. مقطع اور آخری شعر اور مقطع سننا لائے جو چند زندگی سکون مل جائے میرا دل بے تاب ہے قرار پا جائے ان مشورہ ہے. جڑا چاہدا اشادوں تے درداں تو آزادوں میری مننے نجف جا کے او کچھ زندگی گزاراوے. میری مننے نجف جا کے او کچھ زندگی
گزارا وے ہاں سنا کوئی گل تو ہے دردی سکون آوے قرار آوے خزاں ویندے عمر لنگ گئی چلو ہن تے بہار آوے